ایک لکھ 24,000 کا مبیش انبیاء کرام علیہ السلام اللہ کریم نے دنیا ہستی تے مبعوث فرمائی انبیاء نو اس واسطے بھیجیا کہ جاؤ تو میری مخلوق کو میری پہچان کرا کے آؤ۔ اللہ نے انبیاء تے کتب تے صحائف نازل فرمائے، ان کتابت دے اندر ان صحائف دے اندر اللہ کریم نے اپنی پہچان لوگوں کو عطا فرمائی۔ قرآن مجید اللہ نے اپنے محبوب تے نازل فرمایا۔ میں جڑی آیات بینات پڑھیاں انہاں وچ اللہ کریم نے اپنا تعارف پیش کرایا کہ کون رباں، خود پہچان کیے، خدا تعارف کیے۔ قرآن مجید فرقان حمید اندر خضر رب تعالیٰ نے فرمایا کہ میں او ربا جنہیں آسمان دا سائبان بنایا، جنہیں زمین دا فرش بچھایا۔ کدی ارشاد فرمایا میں او ربا جڑا تو ہاڈے واسطے آسمان تو بارش نازل کر دے، کدھر فرمایا رب المشارق والمغارب، اور رب المشرقین و رب المغربین، وہ سارے مشرقین تے مغربین دا رب ہے۔ کدھر فرمایا او رب العالمین۔ تو گویا رب تعالیٰ نے مختلف مقامات مختلف حوالے نال مختلف چیزاں دے ذریعے اپنی پہچان کروائی۔ کشمیر چلے جاؤ تو تسی اتنے حسین پہاڑ دیکھو گے کہ اتنے حسین نظارے دیکھو گے کہ ان نظارے میں کہ خدا یاد آ جائے، کیونکہ اس ساری چیزاں اللہ دیاں غیر ناطق دلیلاں نے بول کے نہیں دس دیاں کہ رب ہے، انہوں نے ویخ کے پتہ چل جاندہ کوئی رب ہے جنہیں سارا کچھ بنایا۔ ان آیات چاہ اللہ کریم نے اپنی خود پہچان کرائی، مگر انداز بڑا نرالا رکھے۔ آئیے میں قرآن پڑھا کہ قرآن مجید دیگر آیات چاہ اللہ اپنی پہچان کی میں کران دے، ان آیات چاہ اللہ نے انداز نرالا کی میں رکھیا، ان آیات چاہ اپنی پہچان کس طرح کروائی۔ پڑھئے قرآن پڑھئے بھائی 284 رانیاں والے پورا سال پورے ٹوبہ ٹیک سے ضلع دے اندر، گوجرہ دے اندر، فیصل آباد دے اندر، سمندری دے اندر کوئی محفل ایسی نہیں ہوندی جیتے رانا صاحب، فیصل علیم، فیضان، یہ سارے ماشاءاللہ ہر محفل تے نہ پہنچ دے ہوں۔ سیال کوٹ تے ماشاءاللہ یہ ہفتے بعد ہی گئے ہوندے نا میرے کو جمعہ پڑھنے یا ویسے محفل واسطے یا ویسے پروگرام واسطے یا ویسے ملاقات واسطے محبتاں دا اظہار لئی۔ انہاں میں نو کہنا کہ ایسی صاحب سارے علاقے چاہندے تینی سبحان اللہ کروان دے ہوتے، ساڑھے چک والے توڑے کو بولے ہی نہیں ہے۔ ان تو سا سبحان اللہ آج تک جنی جوڑ کے رکھی انہوں ساری میں نو دے دے میں نال لائے جاؤں دیتے بہت تھوڑی بھائی دینا میرا گزارہ نہیں ہونا بھائی۔ اسٹیج والے میں نو انہوں دسیا شام دا تسی بولے نہیں بھائی، تسی بھی بول کے بلا وکھاؤ میں نو سبحان اللہ۔ جڑا جڑا ہاتھ نہیں نہ چکتا پھر نال دا پہلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ یہ جڑنے ٹوبے دعائے نہ انہاں آکھنا سی یہ ساتھ اے بولے کوئی نہیں بھائی ہیں ٹھیک ہے، انہوں نے ذرا پیغام ٹوبے والے نو فیصل آباد سمندری والے نو اے دے کے بھیجو کہ ایسی رانیہ والے کنی ان کی حضور دے ذکر سے سبحان اللہ کہنے ہیں۔ کوئی زور نہیں لگا رہے تسی رانے بنو تے ہاتھ چکے اچھا بولو سبحان اللہ۔ اے بکلاں کھول دیو گوڑے ہاتھ چھوڑ دیو کدھر نہیں دوڑ دے انشاءاللہ، اپنا تے نال دے دا ہاتھ چکے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا شاہ جی کی بلا حضور آمین فرماون میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحج کر کے آؤ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف چا پورا ٹبر عمرہ کر کے آؤ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سوئے خواب چا کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چا سونے دا دیدار کرا دے۔ میں نو انج لگے محفل ہون شروع ہوئی ہے، گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، آکھی راتی 284 نبی پاک دا ملا سی اسی سارے سبحان اللہ کہتے رہے۔ واہ واہ بھائی اے فضامہ گونج جامن فرشتے جھک جھک کے پورا سال کہنا اے اچھا کہ جتھے نبی دا ملاد ہوتا سنی سبحان اللہ کہہ کے جا دے۔ سپیکر بہت دور نے بالکل میرے علم مزاج نہیں، یہ تو بہت کم خراب ہوئے گئے، انہوں نے نیٹ کر لو کسی طریقے اسٹیج تو بہت دور دور انہوں نے کوئی فیصلہ باد لائے سمندری لائے نے کوئی جا کے انہوں نے نزدیک کراؤ ذرا مہربانی اسٹیج کرواؤ نہ کرواؤ۔ ایسا ڈبل دو اللہ نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء
وجعل فيها سراجا وقمرا منيرا پروردگار نے اپنی پہچان کرا دیا ارشاد فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا ادھر ارشاد فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر پروردگار نے ارشاد فرمایا میری بڑی برکت والی ذات جن نے آسمان بنائے آسمان سے اندر برج بنائے پروردگار نے فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا پروردگار نے فرمایا میری بڑی برکت والی ذات جن نے آسمان بنائے برج بنائے سورج بنایا قمر بنایا اپنی پہچان کرا دیا فرمایا میری بڑی برکت والی ذات فرمایا جن نے اپنے یار نے فرق کرنے والی کتاب نازل فرمائی لیکون للعالمین نذیرا فرمایا تاکہ میرا یار عالمین نو ڈر سنانے والا بن جاوے اللہ نے اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر پروردگار نے فرمایا بڑی برکت والی ہے میری ذات جی قدرت ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے جڑا ہر چیز دیاں قدرتاں والا ہے نوجوانوں اپنی پہچان کرا دیا پروردگار نے فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین پروردگار نے فرمایا دنیا والے میری اے بھی پہچان ہے میری ذات برکت والی ہے فرمایا میری اے بھی پہچان ہے میں آسمان بنائے برج بنائے اے بھی پہچان ہے سورج بنایا قمر بنایا اے بھی پہچان ہے میں قرآن نازل فرمایا اے بھی پہچان ہے میری قدرت اکھاں دے اندر ساری کائنات ملک نے فرمایا مادا دینا نہ بالیا میرے بدنوں میری اے بھی پہچان کرا دے الذی یراک حین تقوم فرمایا میں او ربا جڑا ہر ویلے محمد چہرے ول ویکھدا رہندا محمد ول ویکھدا رہندا او کنا کو سونا ہوے گا جنوں رب بنا کے کہندا میں تکدا ہی تیرے ول رہنا الذی یراک حین تقوم فرمایا او وے جڑا ہر ویلے تینوں ویکھدا ہے میں انج ساجی ترجمہ کرا سارا جگ رب ول ویکھے تے رب تکدا ہی تیرے ول او کنا کو سونا ہوے گا جنوں رب کہندا الذی یراک حین تقوم پہچان اقرائی فرمایا او رب جڑا ہر ویلے محمد دے چہرے ول ویکھدا ہے آپ بنایا تے آپ ہی بنا کے ویکھی جاندا ہے اتنا سونا بنایا اتنا سونا رب نے بنا کے بھیجیا حسینہ جمیلہ کم موڑ دیتا حسینہ جمیلہ کم موڑ دیتا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين بن دائے حسینہ جمیلہ کم موڑ دیتا حسینہ جمیلہ کم موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا
بنا کے قلم توڑ دیتا اللہ نے جب یار دے ویکھن دا ذکر فرمایا پروردگار نے ارشاد فرمایا الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین پروردگار نے فرمایا کملی والے جتھے جتھے میری آنکھیں اوتھے اوتھے تیرا مکھ ہے جتھے جتھے تیرا مکھ ہے اوتھے اوتھے میری آنکھیں نہ کائنات نو دسنا چاہنا نہ رب محمد تو وکھ نہ محمد رب تو میرا دل کردا شاہ جی پیارانا صاحب میرا دل کردا اج گل ویکھن وکھان دی نہ کر لئیے سارے بھائی بولے نہیں تسی سبحان اللہ اے مینوں پتہ رات دے 2 بجے بندہ سبحان اللہ کہن جوگا رہندا نہیں پر اے ہوں تہاڈی مہربانی ہے کہ تسی بولی جو سبحان اللہ میں تو انہیں انشاءاللہ مدینے چھڑ کے آنا ہے اللہ کرے آج کسی اے حضور دے چہرہ انور دے تذکرے سن کے جاؤ گھر جاؤ نہ تے آج زیارت ہوئے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تے پھر تسی آکھو کہ واقعی رب نے ایڈا ہی سونا بنا کے بے چھڑیا جگ بھی انہوں ہی ویکھدا ہے تے رب بھی انہوں ہی اے نہ ویکھدے نے اے نہ ویکھدے نے ایک دن نبی پاک نے حضرت ابو ہریرہ نو بلایا فرمایا ابو ہریرہ ذرا ادھر آ پتہ کیوں حضرت ابو ہریرہ پتہ کی کردے سن 284 والے ذرا میرے بال ویکھو رانا صاحب اے اس طرح کر کے نا حضرت ابو ہریرہ ہر ویلے نا نبی پاک وال ٹک ٹکی لگا کے نا ساری زندگی اپنا گھر ہی نہیں بنایا نبی پاک دے بوئے تے بیٹھ کے نا ساری زندگی اے اس طرح کر کے ٹک ٹکی لا کے یار دا چہرے ویکھ چھڈیا حضرت جی حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ میرے حضور سیدنا و مولانا و اولانا میرے حضور مجدد پاک دے خلیفہ مجاہد حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ حضرات قدس دے اندر لکھ دینے کہ نبی کریم علیہ السلام نے نا ایک دن حضرت ابو ہریرہ نے بلایا قریب آئے نا کہ نبی پاک نے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر ایک دن چھوڑ کے آیا کر ایک دن چھوڑ کے آیا کر ایک دن چھٹی کریا کرو تو دوسرے دن آکر روز نہ آیا کرو کیونکہ وہ ہر ویلے نا ٹک ٹکی لگا کے بیخ دے رہن دے سن حضور نے فرمایا ایک دن چھوڑ کے آیا کرو وہ اٹھ کے نا ٹور پہ حکم دے غلام سن نا وہ تے یار دی اکھ دے ابرو دا اشارہ سمجھ جاندے سن ایتھے تے میرے ماہی نے آپ حکم دیتا فرمایا روز نہ آیا کرو ایک دن چھوڑ کے آیا کرو وہ ایسے حکم دے غلام ایک دن نبی پاک جمعہ پڑھا رہے تے چند صحابہ کھڑے نبی پاک نے فرمایا بہ جاؤ جڑا جتھے کھڑا بہ جاؤ وہ جڑا جتھے کھڑا اوتھے ہی بہ گیا حضرت عبداللہ بن مسعود گلی چ پہ ہوندے سن اوتھے نبی پاک دی آواز گئی گلی چ بہ گئے کسی آکے نبی پاک نے عرض کی تھی عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے نبی پاک نے فرمایا ذرا بلا کے لے آؤ نا حضور دے سامنے آئے تے فرمایا گلی چ کیوں بیٹھے سو عرض کی تھی یا رسول اللہ کرنا چ تہاڈی آواز گئی بہ جاؤ تے میں سمجھا رہے حضور نے مینوں فرمایا بہ جاؤ میں اوتھے ہی بہ گیا نبی پاک نے فرمایا بہ جاؤ وہ اوتھے ہی بہ گئے فرمایا نہیں ہن اوتھے نہیں سارے تو اگلی صف جا کے بہ عرض کی تھی سونیا کیوں فرمایا زمانے میں دسنا چاہنا جیڑا محمد دے آنکھیں لگ جے پیچھے نہیں رہندا پھر سارے تو اگے ہو کے لگا جڑا آنکھیں محمد دے لگ جائے او حکم دے غلام سننا جو یار دا جو سائیں دا حکم ہو جائے حضرت ابو ہریرہ نے فرمایا روز ملن نہ آیا کر عرض کی جی ٹھیک ہے یا رسول اللہ ٹھیک ہے اٹھ کے تے ٹر پے اے جتھے پلر ہے نا اے تواڈے اے دیکھو اے پلر ہے نا لوہے دا اس طرح مسجد نبی شریف جو ایک پلر سی او دا نام ہے استن حنانا او کھجور دے درخت دا مڈ سی انہوں کہندے نے استن حنانا اے اوہی مڈ جدوں نبی پاک لئی منبر بنایا گیا تے پہلے حضور او دے نال ٹیک لگا کے خطبہ دیندے پھر حضور منبر تے بیٹھ کے خطبہ دین لگ پے او انج رویا جویں اونٹنی دا بچہ گواچ دے تے اونٹنی روندی ہے صحابہ رو رو کے پوچھا سونیا نظری کو نہیں ہوندا روندا کونے فرمایا کھجور دا درخت پہ روندا ہے حضور کیوں فرمایا میری جدائی چ پہ روندا ہے اٹھ کے نبی پاک منبر تو دے قریب گئے تے انہوں سینے لا کے فرمایا کیوں پہ رونا ہے تے اس کھجور دے مڈ وچوں آواز آئی سونے پہلے تسی دسو مینوں چھڈیا کیوں جے
مینوں کیوں چھڑیا جو حضور نے فرمایا تو چاہندا کی ہے اتھے رہنے کہ تینوں جنت وچ لگا دیا اتھے جنتی تیرا پھل کھایا کرن انہیں آکھیا پھر انج کرو میں نے جنت چ بھیج دیو نبی پاک نے فرمایا میرا ممبر اٹھا کے زمین کھودو میرے ممبر دے نیچے دفن کر دیو اچھا انہیں آکھیا سی میں نے جنت چ بھیج دیو نبی پاک ممبر دے تھلے دفن کر دیتا پتہ لگیا جدوں ممبر تے کملی والے بیٹھن نا اور جتھے محمد دے قدم لگ دے جنت اوتھے ہی ہوندی ہے جتھے حضور دے قدم لگ جاون اوہی جنت ہے جتھے محمد عربی دے قدم لگ جاون اوہی جنت ہے نہیں تے روضۃ من ریاض الجنہ کیے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے نبی نے فرمایا او حجرے تو لے کے تے آ میرے منبر تک جڑی جگہ ہے نا حضور نے فرمایا اے جنت دے باغاں چوں باغے کیوں باغے کیویں باغے کیوں باغے کیونکہ او تو حضور ٹردے سن تے منبر تک آ کے نماز پڑھا کے مڑ واپس جاندے سن او جتھوں کملی والے 5 واری روز آوندے جاندے سن نا او جگہ محمد دے قدماں دے بوسے لے لے کے جنت بن گئی سی جنت او جتھے محمد عربی دے قدم لگ جاون او پلر سی نا مسجد نبی دے وچ پلر ستون حضرت ابو ہریرہ نے فرمایا روز ملن آیا کر ایک دن چھوڑ کے کر اٹھ کے ٹر پہ پلر دے کول گئے نا رانا سا پلر دے کول گئے او دے اوپر تو ہو کے مڑ واپس آ گئے اوپر تو ہو کے مڑ واپس آ کے کہندے نے میرے کولوں نہیں جے رہا جانا تسی بولے ہی نہیں سبحان اللہ وہ جڑے یار دی اینی جدائی برداشت نہیں کر سکتے اینی جدائی برداشت نہیں پتہ لگیا جگ بھی انہوں ہی ویکھدا تے رب بھی انہوں ہی ویکھدا کیونکہ رب نے سونا ہی ایڈا بنا کے بھیجیا جگ بھی انہوں ویکھدا رب بھی انہوں ہی ویکھدا میرا دل کردا ہے ویکھن وکھان دی گل میں پہلے پیر باہو کولوں نہ پوچھ کے دیواں بے مرشد بندے نال میں ساری زندگی کدے گل ہی نہیں کیتی بولے نہیں مرشد والا بولے سبحان اللہ سبحان اللہ ہاتھ چوکے بولو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکر چو بیٹھا میں نو نہیں پتہ لنگر تو ساں کھادا ہے جے کہ نہیں کھادا پر پھر بھی نہیں بول دے جدا کھائیے او دا گائیے جنہوں 10 کے امی نے بھیجیا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ زور لگا کے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا اے تن میرا لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا ایک نوا ڈٹھیا مینوں صبر نہ آوے اور کدے ول بجا مرشد دا دیدار میرا گاؤں مل باہو مینوں لکھ کروڑا جا ایک دن میرے نبی نے ایک قبیلے دی صلح کران واسطے گئے توجہ ہے سارے دی نوجوانوں آج دی تقریر آپ دے دل دی تختی تے نوٹ کر کے لکھ کے لے جائیو تے اے پھر یاد رکھیا جے کہ سنیا دا عقیدہ سچا عقیدہ ہے ایویں نہ زمانے دیاں پر فتن ہواواں تو اے جڑے اج کل عقیدہ سکھان آ رہے نا نواں عقیدہ نواں ہیں جدے چو کہندے نے بابے بھی شے کوئی نہیں نبی ماد اللہ شے کوئی نہیں فلانا شے کوئی نہیں انہوں کدے جا کے پوچھو تو کی شے بات پہلے تو دسنا تو کی شے ہیں اور کوئی عورت جا رہی سی نا بڑی خوبصورت نوجوان بازار چودہ پیچھا کر رہا عورت نے محسوس کیتا ہے میرا پیچھا کر رہے انہوں بلا کے پوچھ دیئے تو میرے پیچھا کیوں آ رہے ہیں انہیں آکھیا اصل جب میں تیرے حسن دا دیوانہ ہو گیا انہیں آکھیا تو جھل ہے میرے حسن دا دیوانہ ہو گئے میرے پیچھے میری بہن پہ آندی ہے اور میرے نا لکھ درجے زیادہ سونی ہے اور نوجوان نے مڑ کے پیچھے ویکھیا نا تے بی بی منہ تے تھپڑ ماریا کہنے لگی تو میرا دیوانہ ہوندا تے مڑ کے نہ کدے ہوئے خدا ہاں یہ تو کملی والے دا دیوانہ ہے نا مڑ کے نہ ویکھی نہ ویکھی کسے غیر والے تیرا رخ مدینے والا ہونا چاہیے میری ملت نوجوان
رخ مدینے وال رکھو۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ فرماتے سن جتی نمی لے کے پایو، کپڑے نمے لے کے پایو، دکان بھی نمی لے لیو تے مکان بھی نما لے لیا جے۔ فرماتے سن سارا کچھ نواں رکھ لیا جے پر عقیدہ پرانا ہی رکھیا جے۔ عقیدہ تے دین پرانا ہی رکھیا جے اپنے پیو دادے والا۔ مت کدھر ڈولیا جو کسی دیا تقریر سن کے مت وہاں خیال آوے نوجوانوں او فلانا بندہ بڑا مشہور ہے، او دے سبسکرائبر بڑے نے، او دے فالورز بڑے نے، اتنے سبسکرائبر نے، او دے جی لکھاں تے کروڑاں دی تعداد وچ تے او پھر سچا ہی ہے نا۔ اچھا اے دا مطلب ہے جڑا مشہور ہوے او سچا ہوندا ہے؟ اے نمرود تھوڑا مشہور ہے، فرعون تھوڑا مشہور ہے، یزید مشہور نہیں، شیطان نہیں مشہور۔ بھائی ابراہیم تے اللہ دے نبی نے انہاں دا تے مشہور ہونا بندا ہے، نمرود کیوں مشہور ہے؟ او دے چ کیڑی کوالٹی ہے کہ جتھے ابراہیم دا نام لیا جاندا نام نمرود دا ضرور لیا جاندا۔ بھائی موسیٰ تے اللہ دے نبی نے انہاں دا تے مشہور ہونا بندا ہے، کہ فرعون کیوں مشہور ہے؟ او دے چ کی کوالٹی تھی؟ بھائی حسین تے محمد دا دوترا انہاں دا تے مشہور ہونا بندا ہے، یزید کیوں مشہور ہے؟ او دے چ کی کوالٹی ہے؟ شیطان ایڈا کیوں مشہور ہے؟ پتہ چل گیا کہ انسان صرف حق تے ہوئے تے مشہور نہیں ہوندا، کدے کدے حق دی مخالفت کر کے باطل بھی مشہور ہو جاتا ہے۔ بدنام بھی ہوں گے تو گرنام نہ ہو۔ میں اپنے نوجوانوں نے سمافت دے تبسل نے پیغام بھی دے جاواں۔ فرعون نے آکھیا میں رباں، نمرود نے آکھیا انا ربکم العالی میں رباں۔ اللہ نے انہاں نو کچھ نہیں آکھیا متھے لالے رب نال۔ اللہ نے بادشاہیاں دتیاں، تخت دیتے، تاج دیتے۔ نمرود نو اللہ نے 800 سال عمر دیتی، 400 سال او دے سر چ کدے درد بھی نہیں ہویا۔ علماء فرماندے نے فرعون نو پتہ ہی نہیں سی بخار ہوندا کی ہے۔ اللہ نے انہاں نو بخار تک نہیں ہون دیتا، سر چ درد نہیں ہون دیتی۔ انہاں رب نہ متھے لائے تے رب نے انہاں نو بادشاہیاں دتیاں، موجاں لگا ٹریا، پھر تکلیف ہوئی۔ انہیں کہا پھر جتی مارو، پھر جتی سر چ ماری، پھر مچھر بیٹھ گیا، پھر سکون ہو گیا، پھر جتی مار دینے، پھر سکون ہو جاندہ ہے، پھر جتی مار دینے، پھر سکون ہو جاندہ ہے۔ جتیاں مار مار کے مروا دیتا رب نے۔ پتہ چلیا جے تے رمے رب دے یاراں دا یار بن کے تے جتی رہندی ہے تھلے، تے جے رب دے بندیاں دا بنے دشمن پھر جتی ہوندی ہے اتے تے بندہ ہوندا ہے۔ ایک کلیہ یاد رکھو رب دا۔ انہیں مانو، انہیں مانو۔ آمین آمین آمین۔ یار دا یار بھی یار ہوندا ہے۔ عشق دا قانون ہے، یار دا یار بھی تے جڑے رب دے یار نے، اور رب دے یار نے تے ساڈے بھی یار نے۔ اسی انہاں دے غلام جڑے رب دے یار نے، جڑے اللہ دے ولی نے، تے یار دا یار یار ہوندا ہے تے یار دا دشمن دشمن ہوندا ہے۔ جڑا رب دے یاراں نال دشمنی کرے او رب دا بھی دشمن ہے تے سنیاں دا بھی اوہی دشمن ہے۔ تو لہذا ایک کلیہ یاد رکھو، اے تے میں پھر کدے آیا تے بحث کراں گا۔ آؤ بڑو واپس چلیے۔ ایک دن نبی پاک نا ایک قبیلے دی صلح کران گئے۔ ادھر مسجد نبی چ ظہر دی نماز دا ویلا، اثر دی نماز دا وقت قریب آ گیا تے صحابہ مڑ مڑ ویکھن نبی پاک نہیں آئے۔ اے مسجد چ امام صاحب لیٹ ہو جانا قاری صاحب تے تسی ویکھیا نا نمازی مڑ مڑ ویکھدے نے قاری صاحب کیوں نہیں آئے؟ کیوں مڑ کے ویکھدے نے؟ قاری صاحب ہون تے ذرا پوچھئے کتھے سو؟ قاری صاحب دی شامت لے آئیے نا، اس واسطے اسی مڑ کے ویکھنے ذرا قاری صاحب آؤن صحیح اج پوچھئے کتھے سو؟ پر صحابہ بھی مڑ کے ویکھدے نے، پر او پتہ کیوں ویکھدے نے؟ کدوں آویں سونیا، کدوں دی عید ہوے گی؟ ہن نبی پاک ہو گئے لیٹ، ادھر عصر دی نماز دا وقت قریب آ گیا، ہن زور دی اجے پڑھنی ہے۔ صحابہ نے نہ مشورہ کر کے حضرت صدیق اکبر نو عرض کیتی حضور تسی نماز پڑھاؤ۔ اچھا یار تواڈے پنڈ دا امام چلا جائے کدھرے تے امام صاحب جاندے کہہ جان اے فلانے قاری صاحب نو کہ تساں میرے بعد نماز پڑھانی ہے تے سارے پنڈ والے نو پتہ ہوندا قاری صاحب نہ ہوئے تے او قاری صاحب نے نماز پڑھانی ہے۔ اے دا مطلب مصلی تے پھر اوہی کھلون گے۔ صحابہ نے صدیق نو کھلاریا، اے دا مطلب پتہ چلیا نبی نے دسیا سی جدوں میں نہ ہواں تے میرے مصلی دا وارث صدیق ہی۔ بھئی نبی دسیا سی نا کہ میرے بعد میرے مصلی دا وارث صدیق ہی ہے۔ صحابہ نے عرض کی حضور مصلی تے کھلو تے نماز پڑھاؤ۔ ہن نوجوانوں حضرت صدیق اکبر نماز پڑھا رہے، ایک رکعت پڑھی، دوسری پڑھی، تیسری واسطے کھڑے ہوئے تے حضور بھی آ گئے۔ ہن گل چونکہ ویکھن دی کرنی ہے نا،
تیسری رکعت شروع تے نبی پاک آ کے نا او رانا صاحب پچھلی صافے چ کھلو کے نا نبی پاک بھی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو صدقے جاواں صدیق اکبر امام تے میرے نبی نے پیچھے کھلو کے اس طرح او یار جیڑی گلی چوں کملی والا گزر جائے 8 دن خوشبوواں محمدیاں اودیاں تے جدے نال ہی کملی والا کھلو جائے ڈاکٹر صاحب نے جدو صحابی نے سانس لیا سانس وچ ہوا تے نبوت دی خوشبو گئی نا تے پتہ لگیا حضور آ گئے نے اے ویکھیا جے میرے بعد صحابی نماز پڑھدے نا اے انج کر کے حضور ول ویکھیا حضور آ گئے انہیں نماز پڑھدے نال دن دسیا حضور آ گئے نے انہیں نال دنوں دسیا حضور آگے انہیں نال دنوں دسیا حضور آگے سوری نماز چ کھلبلی مچ گئی پیچھے حضور آگے نے نماز پڑھ دیا امام بخاری فرماتے نے صحابہ نے اس طرح کر کے نا صفا توڑ کے نا تے وچوں رستہ بنایا نبی پاک ٹوٹے پہلی صافے ان صحابہ نے ویکھیا کہ صدیق تے پیچھے نبی پاک پہلی صاف چ کھلو گے ان صحابہ دا خیال ہے کسی طریقے صدیق نو دسیے پیچھے حضور آگے نے ان کیویں دسیے نماز بھی جاری ہے نماز بھی جاری ہے ان دسنا صدیق نو پیچھے حضور آگے ان صحابہ کی کیتا میرے بل بیکھا جے انہاں نو کچھ نہ سجیا او کی کر دین سارے صحابہ نے اس طرح کرنا شروع کر دیتا ان آواز اتنی بلند ہوئی کہ صدیق اکبر بڑے خشوع نہ نماز پڑھ رہے مگر انہوں نے محسوس ہویا پیچھے کوئی غیر معمولی کام پہ ہوندا ہے کچھ نہ کچھ پیچھے ہو گیا ہے انہوں نماز پڑھ دینا حدیث پاک کے چاہندا اے انج کر کے مڑ کے ایک بار یار ول ویکھیا بھائی گل جو ویکھن دی ہے نماز بھی ہو رہی اے انج کر کے جدو آشکن دی امام مڑ کے ویکھیا ہن گل پتہ کیویں بن گئی سامنے کعبہ تے پیچھے یار بابا بلے شاہ تے کلام ہی توڑ کے رکھ دیتی نا عشق دے امام نے ہن عاشقاں کیتا کی جدو سامنے کعبہ پیچھے ماہی پیچھے یار ہن صدیق نے کیتا کی بابا بلے شاہ قصوری نے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے ہیں نماز پڑھو کہ میں تیول ویکھاں مینوں کعبہ بھول گیائی یاد رہنا شام صلاۃ کوئی یار دا فکر پیائی صدیق نے جڑ ویلے کملی والے دا چہرہ ویکھیا مصلی چھڑ کے پچھلی صف والے آ رہے میرے آقا نے فرمایا ابو بکر نماز پڑھائی جا صدیق مڑ پیچھے آ گئے میرے آقا نے فرمایا میں کہنا نماز پڑھائی جا ابو بکر پھر پیچھے آ گئے میرے آقا مصلی بھی آ گئے ساری نماز میرے نبی نے مکمل کرائی نماز پڑھ کے فرمایا ابو بکر میں آقا سی پڑھائی جا صدیق سے چیخیں نکل گئیاں عرض کی تھی کملی والی تینوں چھڈ کے نماز کیویں پڑھی جاواں تیرے اگے کھلو کے نماز پڑھاں تینوں پیچھا کیویں کراں عرض کی تھی کملی والی جے تینوں چھڈ کے نماز پڑھی جانا میری نماز بھی ٹوٹ جانی سی میرا رب نال رشتہ ہی ٹوٹ جانا او نماز پڑھ دے امی ماہی والی ویکھ دے او نماز رب دی پڑھ دے تے مکھ یار دا تک دے او سنی امامہ دے پترو اچھا بولو سبحان اللہ ایویں لوگ کہندے نے نماز نبی دا خیال آوے نماز نہیں ہوندی او چلیا تو کہنا خیال نبی دا وے تے نہیں ہوندی صحابہ یار نو تک کے دسیا یار نو ویکھیے نا ہوندی نہیں ہائے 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 او ویکھ دے یار نو ایک صحابی دوسرے نو پوچھ میرے پاس توجہ ہے میں تہاڈی زیادہ دیر سما خراشی نہیں کرنی مینوں پتہ تسی تھک گئے ہو نہیں تھکے ہاتھ کھڑے کرو بھلا سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چلو ہن ہاتھ چوک کے بولو میں کچھ نہیں کہندا تسی آندے مولوی صاحب چیک کر کدے کدے مولوی صاحب بھی چیک کر لیندے ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے میں نبی پاک دے غلاماں چ بیٹھا بھائی آواز نہیں آئی اچھا بولو سبحان اللہ فرشتے جھک جھک کے کہن کیا رانے والی ہے جتے محمد دا میلاد ہوندا سنی سبحان اللہ پہ آکھ دے نوجوانوں ایک صحابی دوسرے نے پوچھ دینے جدو نبی پاک فجر دی نماز پڑھان دینے کتنا مزہ آندہ جدو حضور قرآن پڑھ دینے
جدو مغرب دی نماز پڑھ دینے تے ادو بھی تے جدو عشاء پڑھان دینے ادو بھی پر آ جڑیاں ویچ دو نمازاں نے نا ظہر تے عصر اے چونکہ سری نمازاں نے نا ظہر تے عصر ویلے چونکہ امام بلند آواز نال قرآن نہیں پڑھدا قرات نہیں کردا ہے نا سری نمازاں نے نا آکھیا ادو ہورے کی پڑھ دینے دوسرے صحابی نے فرمایا قرآن پڑھ دینے آکھیا تینوں کی میں پتا تو بھی پیچھے کھلوتا ہونا تے ماں بھی پیچھے کھلوتا ہونا فرمایا تیرا تے پتا نہیں پر میں جدو نماز پڑھدا ہوندا نا تے میں نماز پڑھ دیا حضور والے ویکھدا ہونا حضور قرآن پڑھ دے ہوندے نے سرکار دی داڑھی ہلدی ہوندی ہے میں ویکھدا ہونا وہ نماز رب دی پڑھ دے تے مکھ یار دا تک دے وہ نماز رب دی پڑھ دے مکھ یار دا تک دے واہ صحابہ میں تو آڈی نماز تو صدقے جاواں میرا دل کردہ ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دے وہاں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی سٹیج والے تھوڑا جا اولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے ہو رچا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا تر مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھیں محبوبہ والا تقوی رکھیں محبوبہ والا چل دوبارہ ملیے بھائی تقوی رکھیں محبوبہ والا چل دوبارہ سن اے میں کہ جڑی گل سنا لگا میں جدو پڑھی نا رانیہ والے میں ممبر رسول تے بیٹھا پتہ نہیں کتنے دن میں کفیت چریا میں اپنے آپے تو باہر ہو گیا جدو میں گل پڑھی کئی دن شاہ جی اپنی اپنی کفیت ہوندی ہے نا بیٹا میری گل سنو چپ کر کے بیٹھو میرا پتر اے دو چار جڑے گلہ کرے نا چپ کرا دو بیٹا میں کتابہ چ پڑھیا شاہ جی کئی صحابہ جدو رات نو لیٹ دے سن نا او قسم اٹھا کے لیٹ دے سن کہ میں رات نو جدو صبح جاگنا ہے نا تے میں پہلی صورت مصطفیٰ دی ویکھنی ہے او پتہ کی پھر کر دے سن جدو صبح جاگ جاندے نے تے آنکھیں نہیں کھول دے اس طرح کر کے نا اکھیاں تے ہاتھ رکھ کے نا تے گلیاں چ مدینہ دی ٹور دے نا نبی پاک دے حجرے دے باہر آ کے بیٹھ جاندے نے اچھا میں آیا تو تسا انہا استقبال کیتا ہے شاہ جی ہے انہا استقبال کیتا ہے تے بلا تشبیح کہہ رہے ہیں جدو کملی والے نکل دے ہون گے خورے صحابہ کی کر دے ہون گے اس ویلے ہیں صحابہ اس طرح کر کے نا اکھیاں دے اگے ہاتھ رکھ کے نبی پاک دے حجرے دے سامنے بیٹھ جاندے یقینا جدو حضور ہوندے ہون گے تے کو درود و سلام دے نعرے تے لگ دے ہی ہون گے جدو پتہ لگنا نا حضور آگے نے تے اس طرح کر کے اکھیاں کھول کے پہلا مکھی حضور دا تک دے سامنے او ویکھ دے حضور نو سن پہلے کیا انہاں اکھیاں دے کمال کڑیاں خوش بخت و اکھاں ہوئے جڑیاں سویرے اٹھ دے دکھ محمد دا تک دیاں سان محمد دا مکھ تک دیاں انہاں دے ویکھن دی کی سناواں نا یار نو کعبہ بنا لیا یا جدو بلال حبشی فتح مکہ دا دن تے میرے نبی نے فرمایا بلال عرض کیتی جی یا رسول اللہ فرمایا کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ کعبے دی چھت تے چڑھ کے تے اذان پڑھ میرے نبی نے کسے عربی نو نہیں بلایا حبشی نو بلایا چودھری نو بلایا غلام نو بلایا گھورے نو نہیں بلایا کالے نو بلایا فرمایا آ دنیا دے چودھریاں نو دسنا چاہنا او دنیا دے چودھریوں تو آڑے نالو محمد دے کمی دا مقام بہت آج بلال نے فرمایا کعبے دی چھت تے چڑھ کعبے تے بلال کعبے دی چھت تے آئے نا تے کنا چنگلیاں لے کے بلال جدو اذان پڑھی نا پڑھا میں جدو پچھلی باری آیا سن 284 تے میں تھانو انجدہ تے نہیں سا چھڑ کے گیا میں نو نہیں پتا میں لیٹ ہو گیا اچھا میں انہوں نے کیا تھی بھائی فیصل علیم نے پوچھ لو میں انہوں نے کیا تھی کہ میں رات کم از کم 1 تو 1:30 بجے آواں گا
اچھا ویسے لیٹ آئے, اچھا اچھا کہندے نے دیر بعد آئے ہو, اچھا وہ لیٹ, میں سمجھا شاید یہ لیٹ ہو گیا, کہندے نے دیر بعد آئے ہو. اے بھائی 2-3 سال ہو گئے نے انہاں تاریخ مانگدے, انہاں میرے نال لڑائی بھی کر لی اس گل تے کہ کدوں آنا جے, دے دیو ہن ڈیٹ, او پھر انہاں میں دیتے, پھر میں یورپ چلا گیا, پھر دوبارہ بہرحال میں حاضر ہو گیا الحمدللہ. ہن میں اوندا جاندا رہاں گا انشاءاللہ. او ڈکا کھل گیا بھائی. شاباش اے جڑے چہرے میں سویرے رات نو ویکھنا نا, اے میں ویکھ لو شاہ جی جتنے بیٹھے نے سارے کالے والاں والے بیٹھے, کوئی وچ بابا جی چٹی داڑھی والے نے. رات 3 بجے تک جاگنا, سردیاں دی رات, بستر نرم تے گرم چھوڑ کے آئیو, پیٹرول خرچ کر کے آئیو, پیدل چل کے سائیکلاں تے آئیو, صبح کماں تے بھی جانا, نیند قربان کی تھی, اتنی قربانیاں دے کے آئیو. او کیڑی چیز ہے جن نے تانوں جگایا بھائی, وہ کیڑی چیز ہے جن نے تانوں جگایا؟ میں اپنی ملت تو نوجوانوں تو مایوس نہیں الحمدللہ. میں روزانہ ہزاراں اس طرح بیٹھے ویکھنا, کیوں گھر چ ایک ضدی بچہ ہوئے نا, ایک ضدی بچہ تے ماں لے آ کے کہے گی شاہ جی آسی صاحب اینو دم کر دیو, ساری رات نہ سوندا ہے تے نہ سوندا تے نہ سون دیندا, پتہ لگے گھر چ ضدی بچہ ہوئے سون نہیں دیندا تے نہ سوندا ہے. صوفیاء فرماتے نے عشق بھی ضدی بچے دی طرح ہوندا ہے, اے جدوں آ جائے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے, اے نہیں سون دیندا, اے پھر جگا کے رکھدا ہے. ایویں نہیں اللہ والے ساری رات مصلی تے گزار جدو عشق آجے نہ سوندا تے نہ سون دیندا ہے. گرامی قدر حضرات, اسپیکراں دے ذرا ہٹ جو, میرے اسپیکراں دی لوڑ ہے اس ویلے, اے دعاں دے پڑھ رہے ہیں بھائی میں سارے اس ویلے. توجہ جی گرامی قدر حضرات, حضرت بلال نے فرمایا چڑھ کعبے دی چھت تے, حضرت بلال پتہ اذان کڈی میٹھی پڑھ دے سن. گل سناواں رانا صاحب تو سبحان اللہ کہنی. تاتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب جو فرماندے نے, نبی پاک کسی سفر تو تھک کے مدینے آنا تے مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ. حضور نے فرمانا بلال اذان پڑھ, محمد دی تھکاوٹ اتر جاوے. وہ ایڈی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیندا. تسی پھر سپیکر اگے آ گئے او تانوں اللہ مدینے لے جائے. بلال کرنا چنگلیاں لے کے آپ پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ. ان اذان دا ویلا نہیں دیتے میں ساری سنا دینی سی. بلال اذان پڑھ دے, وہ ایڈی مٹھی اذان پڑھ دے, ایڈی مٹھی اذان پڑھ دے. ایک دن نبی پاک ایک نا مکہ المکرمہ دے قریب تو گزرے, جانا مدینے سی, مکہ دے قریب تو گزرے. حضور ایک جہاد تو واپس آ رہے, مکہ دے باہر کافراں دے بچے بکریاں پہ چار دے, اونٹ چار رہے. انہاں کافراں دے بچے مسلماناں نوں ویکھیا نا, او نقل اتار کے نا تے بچے اذان پڑھن لگ پے, اللہ اکبر پڑھن لگ پے. نبی پاک اونٹنی تو اترے تے ایک بچے دے قریب گئے, پھڑ کے سینے لا کے نا تے بچہ کافراں دا. حضور فرماندے نے مینوں اذان سنا. او بچہ نا ڈر گیا. نبی پاک فرمایا بیٹا اذان سنا نا. صحابہ عرض کیتی اینے بچیاں نقل اتاری ای دے نال پیار کیوں کیتا جے؟ حضور نے فرمایا غور نہیں جے کیتا, اے دی آواز میرے بلال نال بڑی ملدی ہے. یہ بچہ وہی بچہ جڑا بڑا ہو کے صحابی رسول تے مؤذن رسول حضرت ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ بنے. یہ ایڈے عاشق رسول بنے, ایڈے عاشق رسول. انہاں دے والاں دے لٹ پیراں تک لمبی سی. جدوں بیٹھدے سن تے وال زمین تے لگدے سن. کتے پوچھے ایڈے لمبے وال کیوں رکھے نہیں؟ فرماندے نے بچپن چ ایک دن حضور نے میرے سر تے ہاتھ پھیریا, میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نے محمد دے ہاتھ لگ گئے. انہاں دی آواز نبی پاک نال اتنی ملدی تھی کہ جدوں فتح مکہ آیا, نبی پاک نے انہاں دی ڈیوٹی مکے
لگائی تو بیت اللہ چ اذان پڑھیا کر تے بلال نو فرمایا تو مدینے مسجد نبی پڑھیا کر عرض کیتی کہ سونے کیوں فرمایا میرا جی کردا مینوں مدینے ہوئی بلال دی آواز آوے مینوں مکے ہوئی بلال دی آواز آوے واہ بلال میں تیری عظمت تو صدقے جاواں اونے پھر جدوں کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھی نا تے دنیا مسحور ہو گئی مکے دے پہاڑاں نال ٹکرا کے دی آواز جدوں واپس ہوندی ہے نا تے لوکاں دے کلیجے پھٹ جاندے نے ایڈی سونی اذان پڑھ دیا نوجوانوں لوگ جلال افسی بل دیکھ رہے اذان سنی جا رہے اذان سن دیا خیال آیا بلال اذان سے کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے کعبے دی چھت تے کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں صحابہ فرماتے ہیں اسی بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہی ہے جدھر جدھر کملی والا ٹری جا رہا ہے بلال ادھر ادھر مڑی جا او یار نہیں کعبہ بنائی پھر دے او یار والی ویکھی جاندے کعبے تے کھلو کے اذان پڑھ کے یار نے کعبہ بنا لیا او اذان پڑھ دے یار وال ویکھ دے نماز پڑھ دے یار وال ویکھ دے لے چلنا بابا بلے شاہ دے دربار تھوڑا ہور ہولا بولو نظر نہ لگ جائے میں نے پتا مست ہو گئے پر شیخ سادی فرماندے نے اونٹ مستی آوے تھے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے عشق رسول دی مستی جی بولی جاؤ سبحان اللہ آج گل ساری ویکھن وکھان دی ہونی ہے بس بھائی اللہ کرے سانو وہ مکھ ویکھنا نصیب ہو جائے بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماندے نے پہلی پوڑی بھئی پہلی پوڑی عشق تیرے دی پل سرا ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا اے لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا میرے بابا جی تاجدار چورہ شریف فرماندے نے اسی ایک باری حج کرن گئے تے پاکستان دی ایک وڈیری جی پینڈو جی مائی ساڑے نال چلی گئی او مائی جدو کعبے دا طواف کرے حجر اسود دے سامنے آوے نا تے کعبے وال ویکھ کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے حجر اسود دے سامنے آوے تے آکے بے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے تے آکے بے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لے تے اسا مائی نو کعبے دے سامنے کھلار کے پوچھیا اماں اتنی دور پاکستان تو اللہ نے تینوں اپنے گھر بلایا ہے او دے ویڑے چ کھلو کے انہوں دھمکیاں لائی جانی ہیں تے او نہ بخشے تے تو کی کر لویں گی تے مائی رو کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے اونج پہ رب نو کہنی ہے ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے نہیں تے میں مدینہ ہی ٹر جانے اتھے تے وعدے کیتے نہیں نا بلو انہم اذ ظلموا انفسہم جاؤک کہ محبوبہ جڑے تیرے بھوئے آگے اسا پھر کوئی انہاں دے گناہ تے نہیں نہ ویکھنے سونے اسا تے تیرے مکھ ول ویکھنے سونے رب بھی او دے والی ویکھدا ہے تے جگ بھی او دے والی ویکھدا ہے ہن ویکھن دی اگلی گل سناواں حیرانیاں والے مینوں 23 سال ہو گئے نے خطابت کردیاں 23 سال تے اجے تو میں چھوٹا جیسا جدو میں پہلی تقریر کی تھی تے 23 سال ہو گئے 23 سال میں ہند سندھ یورپ سارا دنیا پھر کے ویکھ لی گلی گلی مینوں پتہ یہ لگا ہے 23 سالاں کہ کئی بیلی گھروں صلاح کر کے آوندے